اور قرآن دے پروانے ہو آؤ ذرا ہن غور کرے آجے جناب سلیمان علیہ السلام جدو انہاں دی وسطی چو گزرن لگے تے اے چیونٹی ملکہ جڑی ہے انہیں باقیاں نو توڑ دیتا آپ نبی دے استقبال واسطے بہ جاندی ہے نبی دے ادب تے احترام وچ بہ جاندی ہے اور قرآن دے پروانے ہو رب دا نبی جناب سلیمان علیہ السلام اگے بڑھے تے چیونٹی دے قریب جا کے بہ جاندے نے تے کی آندے نے السلام علیکم کی آکھے ہے او بولو تے صحیح یار کی آکھے ہے پتہ اے لگا آپ تو پویں کڈا ہی ماڑا کیوں نہ ہوئے گزرن والے دا حق بندہ ہے کہ انہوں سلام دے کے جائے کنی حقیر اور سب تو چھوٹی ہائے ہائے رب دا نبی جا کے کی آندہ ہے السلام علیکم تے چیونٹی ہن جواب اندر آندی ہے وعلیکم السلام تے بہ گیا نا رب دا نبی بہ گیا رب کو لو اجازت لے لئی کہ مالکہ دے نال میں نے 2-4 گلا کر لین دے رب نے اجازت دیتی بیٹھ گئے تے چیونٹی آندی ہے ہن جدو بیٹھے نا آج میں تو اڈے کو لے مہمان ہوں دے نا تے پوچھ دے ہو نا کی کھاؤ گے کی پیو گے خدمت کر دے ہو نا تے مہمان دی عزت کریا کرو ادب کریا کرو رب زیادہ عطا کر دے انہیں تے اپنی قسمت کھانی ہے اس واسطے ادب احترام کرنا حق ہے تے چیونٹی آندی ہے بٹھایا نا رب دے نبی نو تے آندی ہے اللہ دے نبی جی کھاؤ گے کی تے پیو گے کی سبحان اللہ حقیر مخلوق تے آندی ہے رب دے نبی جی کھاؤ گے کی تے پیو گے کی تے جناب سلیمان علیہ السلام انی گل سن کے تے ہس پے تے آندے نے نہیں چیونٹی ہے تو مینوں کی کھلائیں گی کی کھلائیں گی تے آندی ہے رب دے نبی جی جو بھی میں کھلاواں میری دعوت نو ٹھکرایا جنا حقیر سمجھ کے میری دعوت نو ٹھکرایا جنا اللہ اللہ دسترخوان لا دیتا تے چیونٹیاں نو آواز دیندی ہے نی چیونٹیو جلدی کرو اے رب دا نبی آیا قسمتاں دیاں گلاں ہے نا مقدراں دیاں اے رب دا نبی آیا تے انج کر کے رب دے نبی دے چہرے والے تکی جا رہی ہے تے آندی ہے جلدی کرو رب دے نبی دی مہمان نوازی کرو میزبانی کرو تے جلدی کرو نا جو کو جائے گا لے کے آؤ تیو چیونٹیاں نے سمجھیا کہ اسی کی تے کتھے رب دا نبی تے انہاں دے کولے سب تو وڈی جڑی خوراک سی نا پئی وہ ایک سکا جا بیر پیا سی تے اس سکے بیر نو نا کسیڑ دیاں ہوئیاں اے لے کے آ گئیاں تے رب دے نبی دی خدمت وچ پیش کر دیتا تے آندیاں نے لو رب دے نبی جی ہائے ہائے تے جناب سلیمان علیہ السلام نے اس بیر نو اٹھایا تے اپنے منہ اندر پا لیا اللہ اللہ تے ہن گفتگو ہو رہی ہے تے اگلی خدا دی قسمیں جڑی بات کیتی ہے نا تے چیونٹی آندی ہے رب دے نبی جی اے ساری تواڈے کولے بادشاہت دے تے ویکھیا جے کدھر اس بادشاہت نو ویکھ کے کدھر ڈول نہ جایا بادشاہت نو ویکھ کے تے کدھر ڈول نہ جایا جے تے رب دا نبی انہاں دی یہ بات سن رہے ہیں تے آندی ہے رب دے نبی جی اے تے آن جان والی اج تواڈے کولے تے کل کسے ہور کولے اللہ اللہ میں اپنے کولو بات نہیں کر رہا باقاعدہ میں حوالہ انشاءاللہ دیاں گا ہائے میں صدقے تے قربان جاواں آندی ہے رب دے نبی جی ویکھیا جے کدھر بادشاہت دے چاہ دے اندر آ کے کدھر ڈول ہی جاؤ اے تے آنی جانی ہے اج تواڈے کولے کل کسے ہور کولے تے آندی ہے ایک گل ہور سن لو رب دے نبی جی میں کمزور ہوں میں اور بولو چیونٹی کمزور ہے کہ نہیں
آندھی ہے کہ رب دے نبی جی میں کمزور ہاں، حقیر ہاں، سب نالوں زیادہ کمزور ہاں، تے پر ایک گل سن لو، بادشاہت تہاڈی بھی ہے، تسی بھی بادشاہ ہو تے میں بھی سردار ہاں، تسی بادشاہ ہو تے میں بھی اپنے قوم اپنے قبیلے دی سردار ہاں۔ تے اگلی گل سنیاں دے خدا دی قسمیں حیران ہو جاؤ گے۔ آندھی ہے رب دے نبی جی میرے ماتحت جیڑے میرے ماتحت اے 40,000 چیونٹیاں دے جتھے نے جیڑے میرے ماتحت نے، اللہ اکبر، 40,000 جتھے۔ تے آندھی ہے ایک جتھا جیڑا ہے نا، ایک جتھا او دی ایک صف دے اندر ایک جتھے دیاں 40 صفاں نے، 40,000 کل جتھے نے، اور ایک جتھے دیاں 40 صفاں نے۔ تے اللہ دے نبی جی ایک صف دی لمبائی جیڑی ہے نا او مشرق تو مغرب تک ہے، مشرق تو مغرب تک، جنہ جیڑیاں میری ماتحت نے اور جنہ تے میں حکومت پہ کرنی ہے، جنہ تے میں سرداری کر رہی ہوں۔ 40,000 جتھے، پھر سن لو، 40,000 جتھے، اور ایک جتھے دی اندر 40 صفاں، اور ایک صف دی لمبائی مشرق تو مغرب تک۔ جناب سلیمان علیہ السلام سن کے تے حیران ہو گئے، نیچے اٹھیے، ہائے ہائے اللہ اللہ۔ تے اگلی بھی گل سنو، تے جناب سلیمان علیہ السلام آندے نے چونٹیے تیرا رنگ سیاہ کیوں ہے؟ کچھ ویسے ہی سیاہ سی تے کچھ گرد و غبار، کہنے لگے تیرا رنگ سیاہ کیوں ہے؟ تے چیونٹی نے جیڑا جواب دیتا سننا، آندھی ہے قالت لأن الدنیا، قالت لأن الدنیا، اوہ سنو سنو، چیونٹی کہہ رہی ہے، قالت لأن الدنیا دار مصیبت ولباس اہل المصائب السواد۔ آندھی اللہ دے نبی جی اے دنیا جیڑی ہے مصیبت دا کارے، دنیا تے مصیبت دا کارے، تے مصیبت پریشانیاں دے تھپیڑے پہ پہ کے رنگ کالے ہو ہی جاندے نے، پریشانیاں تے مصیبتاں آ کے رنگ کالے ہو ہی جاندے نے۔ اللہ اللہ، میرے بھائی میرے برادر، تے جناب سلیمان علیہ السلام حیران ہو جاندے نے او دی گفتگو سن کے، تے آندے نے نی چیونٹی ہے اینی کمزور ہے، تے مینوں اے وی دس تیری خوراک کنی کو ہے؟ رب دا نبی تے چیونٹی نال گفتگو ہے، تو کنی کو خوراک کھانی ہے؟ دیہاڑی چ کننا کو کھانا کھا لینی ہے؟ اینی کمزور۔ تے چیونٹی آندی ہے رب دے نبی جی خوراک کی کھانی ہے؟ ایک دانہ یا 2 دانے اے ساڈی خوراک ہے، ایک دانہ یا 2 دانے جیڑی خوراک ہے۔ تے سیدنا جناب سلیمان علیہ السلام فرماندے نے نی چیونٹی ہے اینی کم خوراک جیڑی ہے وجہ کی ہے؟ تے کہن لگی رب دے نبی جی اے خوراک صرف اپنی کمر سدھی کرن واسطے کھانیاں وا، سفر تے جانا ہوندا ہے، اگے پیچھے جانا ہوندا ہے، اس واسطے اے خوراک کھانیاں۔ تے رب دے نبی نو ترس آ جاندا ہے، تے رب دا نبی جناب سلیمان علیہ السلام آندے نے نی چیونٹی ہے ہن پھر تو میرے کولوں منگ کی منگنی ہے؟ تے رب دا نبی کی آندا ہے قال اطلبی منی حاجتن، قال اطلبی منی حاجتن، نی چیونٹی ہے تیری کوئی حاجت ہوئے، تیری کوئی دل دی تمنا ہوئے،
تیری کوئی آرزو ہووے تیری کوئی خواہش ہووے کہا اللہ اطلبی منی حاجت نہیں چونٹی اپنی حاجت نو بیان کر تے خدا دی قسم جیڑا جواب چونٹی دین دی ہے او پروانے آب زرنا لکھن دے قابل ہے آندی ہے انتا آجزن انتا آجزن انتا آجزن خدا دی قسم ترجمہ جان دے تے تُسی تڑپ جان دے آندی ہے انتا آجزن طالب منکا غیر جائز میں عاجز کولوں کیوں منگا تُسی تے آپ فقیر ہو تُسی تے آپ عاجز ہو تواڈے کولے کی ہے انت عاجز تو تے آپ عاجز ہے تو تے آپ فقیر ہے طالب منکا غیر جائز تے عاجز کولوں منگنا جائز چونٹی آندی ہے محتاج کولو منگنا جائز اوے جیڑا خود حاجت مند ہووے او دے کولو منگنا جائز او پروانیوں خدا دی قسم ہے اے بات جیڑی چونٹی نے کر دیتی ہے آب زرن لکھن دے قابل ہے انت عاجزن وطلب منکا غیر جائز آندی ہے عاجز کولو منگنا جائز نہیں تے جناب سلیمان علیہ السلام انی گل سنی تے آندے نے قال لا بد من الطلب قال لا بد من الطلب قال لا بد من الطلب اے چونٹیے ہن تینوں منگنا پوے گا ہن تینوں سوال کرنا پوے گا مانگ کی منگنی ہے مانگ کی او بادشاہ نو گل کی بادشاہ نو آنی عاجز ہون تینوں منگنا پوے گا قال لا بد من الطلب ہون تینوں سوال کرنا پوے گا مانگ کی منگنی ہے چونٹی آندی ہے انت عاجزن پھر وہی جملہ دوران دی ہے انت عاجزن والطلب منکا غیر جائزن اے رب دے نبی جی تسی تے آپ محتاج ہو تسی تے آپ فقیر ہو میں تواڈے کولو کی منگاں تے تسی کی دے سکدے ہو تے رب دا نبی پھر آندا ہے قال لا بد من الطلب اے چونٹی اے ہن تینوں منگنا پوے گا سوال کرنا پائے گا میں تیرا سوال پورا کراں گا میں تیرا سوال پورا کراں گا تے چونٹی آندی اچھا رب دے نبی جی ہن کی آندی ہے قالت زد فی رزقی قالت زد فی رزقی وزد فی عمری اے رب دے نبی جی جے تسی سوال پورا کاری سکتے ہو تے میرے رزق وچ اضافہ کر دے ہو وزد فی رزقی میرے رزق وچ اضافہ کرو وزد فی عمری تے میری عمر چ اضافہ کرو تے رب دا نبی سوچی پہ جاندا ہے رب دا نبی ہن کی آندا ہے قال اطلبی شیئن قال اطلبی شیئن یکون فی یدی نیچی اونٹی ہے میرے کولو او منگ جی میں قدرت رکھنا جی میں طاقت رکھنا میرے کولو او سوال کر قال اطلبی شیئن یکون فی یدی جدی میں طاقت رکھنا ماں جدی میرے کولے قدرت او منگ تے چیونٹی پھر آندی ہے اے رب دے نبی جی میں تو پہلے ہی آکھے آئے انت عاجزن
انت عاجز وطلب منک غیر جائز، اور تو کی دے سکنا ہے، تیرے کو لیتے کچھ بھی نہیں۔ میرے بھائی، میرے برادر، جناب سلیمان علیہ السلام نے جدو انی گل کی تھی، قال اطلبی شیئا یکون فی یدی، تے چیونٹی اگوں جواب دین دی ہے، قالت ان اللہ، قالت ان اللہ یقضی حوائج المحتاجین، پھر محتاجہ کولو منگی دا نہیں، جیڑا محتاج ہوئے، جیڑا خود حاجت مند ہوئے، ان دے کولو منگی دا، او دے کولو منگی دا۔ آندھی ہے پھر میں کیوں نہ اپنے رب کولو منگا، تو تے خدا عاجز ہے۔ او کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کی دی، نبی سلیمان اگے پڑھ ویخ تے رکھ قرآن اگے، سر تھلے ہاتھ آسمان لے، کہو لا الہ الا اللہ۔ میرے ویر، میرے برادر، اگلی بات بھی ذرا سنیاں جے۔ جناب سلیمان علیہ السلام انی گل سن کے حیران ہو جاندے نے، تے چیونٹی آندی ہے رب دے نبی جی، اچھا مینوں اے دسو، انی جو تواڈے کولے حکومت ہے، تے تانوں اپنی حکومت اندر سب نالوں پیاری کیڑی چیز ہے، سب نالوں محبوب کیڑی چیز ہے؟ تے جناب سلیمان علیہ السلام جواب دیندے نے، قال الخاتم لأنه من الجنہ، قال الخاتم لأنه من الجنہ۔ آندے نے نیچ چیونٹی ہے، آ میرے کولے ایک انگوٹھی ہے، جیڑی انگوٹھی رب نے جنت وچوں اتاری ہے، اور یہ انگوٹھی میرے کولے وے، تے آندے نے مینوں اپنی حکومت سب نالوں اگر محبوب چیز ہے، پیاری چیز ہے، تے انگوٹھی ہے۔ میرے بھائی، میرے برادر، میں کل ہی کتاب اندر پڑھ رہا سا، جدو ایتھے پہنچیا میں بھی حیران ہو گیا، ایک کیویں دی گل ہے، لیکن اگے ہی انہیں جواب دے دیتا۔ انہیں آکھیا کئی سوال کرن والے سوال کر سکتے نے، جناب انگوٹھی کیویں آئی جنت چوں؟ انہیں آکھیا جیویں جناب ابراہیم علیہ السلام، او قربانی دا موقع، رب نے بیٹے دی قربانی منگی ہے، جناب ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو تھلے لٹایا ہے، تے اے اکھاں تے پٹی بنی ہے، تے رب نے جنت دے وچوں دمبا بھیج دیتا ہے۔ جے دمبا آ سکدا تی انگوٹھی بھی، دمبا بھی تے جنت چوں ہی آیا ہے نا۔ جناب سلیمان علیہ السلام آندے نے، اے انگوٹھی جڑی ہے مینوں سب نالوں پیاری ہے، میرے بھائی، میرے برادر، تے چیونٹی آندی ہے، اچھا رب دے نبی جی، حل غیر ھذا، اے دے تو علاوہ کوئی بیان کرو، حل غیر ھذا۔ جناب سلیمان علیہ السلام فرماندے نے، نہیں چیونٹی ہے، اللہ نے ہوا نو میرے لئی مسخر بنا دیتا ہے، میں اے دے تے اپنا تخت رکھنا وا، جتھے چاہواں چلا جانا۔ تے چیونٹی آندی اچھا، آندی ہے حل غیر ھذا، اندے تو علاوہ کچھ ہے تے بیان کرو۔ جناب سلیمان علیہ السلام جواب دیندے نے، قد علمنی ربی منطق الطیر، قد علمنی ربی منطق الطیر۔ جناب سلیمان علیہ السلام آندے نے، نہیں چیونٹی ہے، اللہ نے مینوں پرندیاں دی بولی دا علم دے دیتا ہے، تے چیونٹی آندی ہے حل غیر ھذا، اے رب دے نبی جی، اے دے تو علاوہ بھی کوئی ہے تے دسو۔ تے جناب سلیمان علیہ السلام آندے نے، الخاتم لأن علیہ اسم اللہ، آج
جیڑی میرے کول انگوٹھی ہے اے دے اتے میں ہور کچھ بھی لکھوایا نہیں بلکہ اے دے تے اسم اللہ دا نام لکھیا ہوا ہے۔ میرے ویر میرے برادر اے گفتگو چیونٹی کر دی ہے رب دے پیغمبر جناب سلیمان علیہ السلام نال تے پھر آندی اچھا رب دے نبی جی رب نے تانوں بڑیاں عزتاں دتیاں نے بڑے مقام دیتے نے لیکن اللہ دے نبی جی زندگی دا کوئی پتہ نہیں اینی شان و شوکت ہے لیکن زندگی دا بولو زندگی دا خدا دی قسمیں اے چیونٹی نے جڑی بات کی تھی عربی دی کتاب ہے بستان الفقراء و نزہت القرآ عربی دی ایک بہت زبردست کتاب ہے یہ وہ دے سارا واقعہ موجود ہے اور دوسری عربی دی کتاب ہے نزہت المجالس وہ دے اندر بھی یہ سارا واقعہ موجود ہے اور یہ دے مصنف نے عبد الرحمن بن عبد السلام الصفوری الشافی یہ دے مصنف نے بڑی معتبر کتاب ہے میرے بھائی میرے برادر پتہ یہ لگا یہ تے چیونٹی ہے جیڑی انہیں اللہ دے پیغمبر جناب سلیمان علیہ السلام نال گفتگو کی تھی